یار، لت دی بوٹی دا اپنا ای سواد ہوندا اے۔ میں شاہد نوں روٹی دے دھیان چوں کڈھن لئی گل کیتی تے اپنے ہتھ وچ پھڑی لت دی بوٹی وکھائی۔ ہوندا تے ماس ای اے نا، بھاویں لت دا ہووے، بھاویں کسے ہور تھاں دا۔ شاہد کھان وچ پوری طرح رجھا ہویا سی۔ نالے مینوں تے شوربا بہت پسند اے، ساری تاثیر تے ایہدے وچ ای آ جاندی اے۔ آکھ کے اوہنے روٹی دا گراہ شوربے وچ ڈوب دتا۔ ماس وی کی شے اے، میں سوچن لگا۔ جدوں بندے دا دھیان سامنے پئی کھان دی شے ول نہ ہووے تاں اوہنے سوچنا ای ہوندا اے۔ میرا کھان نوں دل وی سی کر رہیا۔ شاہد پرے بڑے چر پچھوں ماس کھان لگا سی۔ اوہ میرے توں کئی تھاں جونیئر سی تے اوہدی تنخواہ وی میری تنخواہ دے ادھ دے لگ بھگ سی۔ اوہ ایسی آس تے کھا رہیا سی کہ بل کیہڑا اوہنے دینا اے۔ میں لت دی بوٹی مکائی تے سلاد وی مکا چھڈیا۔ دہی دی چٹنی میں شاہد اگے ریڑھ دتی۔ اوہدے کول ادھی روٹی رہ گئی۔ روٹی ہور منگوائیے؟ میں شاہد نوں پچھیا۔ نہیں، میں تیجی تے کھا رہیا، اوہ منہ وچ برکی پائی بولیا۔ میں ہوٹل توں باہر ویکھن لگا۔ اک موٹر سائیکل ہوٹل سامنے رکی۔ اک مرد تے سوانی ہوٹل ول نوں ودھے تے ہوٹل دے باہر لگی ترپال سامنے کھلو گئے۔ ساریاں دا دھیان اوہناں ول ہویا تے میرے سوا سب نے اپنا دھیان واپس کر لیا۔ نقاب کیتی ہوئی زنانی اپنے نال کھلوتے مرد نال گلاں کر رہی سی۔ اک سیک جیہے دا احساس میرے من اندر ہویا تے میں کنب گیا۔ شاہد روٹی کھا چکیا سی۔ بارش وی تھم چکی سی۔ ہوٹل وچ بیٹھے ہوئے لوک وی سی آر تے لگی فلم ویکھ کے مزہ لے رہے سن۔ بارش تھمی نوں تھوڑی دیر ہوئی۔ اسیں اٹھن دی تیاری وچ ساں کہ ہوٹل وچ کم کرن والا نکا منڈا اندر وڑیا۔ آؤندیاں ای اوہنے شوربے نال لبڑے میزاں تے ٹاکی پھیرنی شروع کر دتی۔ گند مکن لگا۔ ساڈے میز تے اپڑ کے اوہ منڈا بولیا، "باؤ جی، روٹی کھا لئی اے کہ ہور کجھ منگوانا اے؟" گل کردیاں اوہدا منہ شاہد دے منہ دے نیڑے پہنچ گیا۔ اوہدے پلاہٹ جمے دنداں توں شاہد کنی تریہہ محسوس کرن لگا۔ "جا توں،" شاہد نے غصے نال آکھیا۔ اک گلاس پانی دا پیتا تے اپنی ڈھڈ اتے ہتھ رکھ لیا۔ اک ابھاس جیہا اوہنوں آیا تے اوہدیاں اکھاں وچ پانی بھر آیا۔ اوہ اٹھ کے باہر نوں تیز تیز ٹریا، پر اوہ ہالے ہوٹل دے وچکار ای سی کہ اوہنے الٹی کر چھڈی۔ اوہ پیراں بھار بہہ گیا۔ میں نس کے اوہدے کول گیا تے اوہنوں باہوں پھڑ کے باہر لجان لگا، پر میرے پھڑدے پھڑدے اوہنے دو ہور الٹیاں کر دتیاں۔ روٹیاں کچیاں سن یا بوٹیاں کچیاں سن، دوویں الٹی وچ سن، جنہاں نال اندروں رلیا پیلا جیہا پانی ملیا ہویا سی۔ میں شاہد نوں سہارا دے کے کھڑا کیتا تے کجھ پل بعد اوہ کرسی تے بہہ گیا۔ اج پہلی وار گوشت کھان دا اینا سواد آیا سی۔ شاہد نکے منڈے نوں الٹی اتے ٹاکی پھیردیاں ویکھ رہیا سی۔ نکے منڈے نوں جیویں شاہد توں کریہہ جیہی ہوئی۔ اوہنے بڑے کاوڑ نال شاہد ول ویکھیا، جیویں اوہنوں تھپڑ مار لیا ہووے۔ غصہ اوہنوں تھپڑ مارن جنا ای سی۔ دوجے ای پل اسیں بل دے کے ہوٹل توں باہر آ گئے۔ بارش نے فیر ہولے ہولے ورھنا شروع کر دتا، پر ہن اسیں مینہ وچ ای اگانہہ نوں اپنے گھر نوں ٹر پئے۔